منافقت ساڑی یہ کمال درجے دی 11ویں اسی ہر مہینے پکانے کھانے ہیں لیکن سیرت عمل اسی غوث پاک دی نہیں کرنا ہر نچنی جمعرات داتا صاحب اسی لازمی حاضری دینے ہیں لیکن داتا صاحب جیڑی زندگی چاہ گئے نے بھی کام کرو اس دی عمل کوئی نہیں 100 وچوں کوئی ایک ادھا مرید ہوئے گا اکثریت ایسے مرید نے جیڑے پیر صاحب راہ دس دینے کہ ایس راہ تے بیٹا چلنی نماز پڑھدا روی قرآن پڑھدا روی اتنی بار درود شریف پڑھدا روی تے میرے بھائیوں کو 100 وچوں ایک ادھا مرید نظر ہوئے گا جیڑے اپنے پیر صاحب دی رہنما دے دسے طریقے تے اپنی زندگی بسر کرے گا نہیں تے اللہ ماشاءاللہ جیڑا اپنے پیر دی نہیں مندا انہوں دربار والے کی دینا ہے جیڑا اپنے نبی دی نہیں مندا پیا تے دادا صاحب انہوں کیڑی ان دی شفاعت کر لین گے جیڑا اپنے مصطفیٰ دی نہیں مندا پیا خدا دے رسول دی نافرمانی پہ کرتا ہے بلکہ اعلیٰ حضرت نے نا